یہ سوچتا ہوں کہ عابد کا حال کیا ہوگا، اسیر ہو کے وہ جب شام میں گیا ہوگا۔ وہ یاد کرتا تو ہوگا وطن کی شاہی کو، وہ یاد کرتا تو ہوگا وطن کی شاہی کو، بہن کو دفن جو پردیس میں کیا ہوگا۔ مومنین احسان سید صادق حسین شاہ افتونی سادات، ہن میں گزارش کرانگا ذاکر اہل بیت غلام قمبر آف عبداللہ والا کہ وہ فضائل و مصائب آل محمد بیان فرمان۔ ذاکر تشریف لے آ رہے نے، جناب شاہد عباس نقوی صاحب بھی موجود نے، اور انشاءاللہ آج دی مجلس دے وچ سید شاہد عباس نقوی صاحب، ذاکر اہل بیت علی عمران شیخو پورا، ذاکر اعجاز حسین جنوی، علامہ آصف رضا آصف صاحب بھی پہنچ رہے نے، وہ بھی آج دی مجلس دا حصہ بن گئے۔ ذاکر غلام عباس صدفی اور علامہ غضنفر عباس توسوی صاحب 2-3 بجے مجلس پڑھن گے۔ انہاں تو علاوہ امجد علی امجد آف قطر بھی خطاب فرمائیں گے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، بآواز بلند کافی بندے ہو ماشاءاللہ۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، دشمنان اہل بیت لعنت۔ بسم اللہ۔ دعائے بازہور حجت خدا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولی وحافظا وقائدا وناصرا ودلیلا وعین حتی تسکنہ ارضک توأا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وجل فرج آل محمد۔ باہر میں مولا دی بارگاہ دعا ہے کہ پیر سید اعجاز حسین شاہ صاحب دی اے صف عزا باہر میں مولا اپنی بارگاہ قبول تے منظور تا فرمائے۔ جتنے بھی دور دراز تو عزادار ٹر کے اس صف عزا دی زینت بنے ہو، سوائے غم شبیر دے مولا تو انہوں کوئی غم دے۔ اور صدات برادران پیر سید اعجاز حسین شاہ صاحب دے نال جنہ تعاون کیتا ہے، سید محمود الحسن شاہ صاحب، سید بوبی پیر، اور جتنے بھی صدات برادران آج جی صف عزا اپنی دادی دی اس عزا خانے دی زینت بنے مولا، وہ سب صدات دی زندگی دراز عطا فرما۔ رب زدنی علما، رب زدنی علما، اللہم صلی علی محمد و آل محمد وجل فرجہم۔ بآواز بلند صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم الرحمن الرحیم، صلوات۔ الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین، صلوات۔ سیدنا
شفیع ذنوبنا و طبیب قلوبنا ابوالقاسم محمد الصلاۃ والسلام علی حسین الغریب مقبول بعرض کربلا غیورو کفن کوئی نہیں ملیا الذی قالا وقت وداعہ من الخیام یا زینب یا کلثوم یا سکینہ تو علیکن منی سلام صلوات اما بعد فقط قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان الحسین مصباح الہدی و سفینۃ النجات صلوات بہت مہربانی توجہ ہو گئی اکھاں دا وضو ہو گیا دعا ہے جناب سیدہ دی بارگاہ دے وچ ثانیہ زہرا سلام اللہ علیہا دی بارگاہ دے وچ کہ مالک جتنے بھی بیمار نے آج دے اس دکھی دن دا واسطہ مولانا صدق عطا بڑی کریم درسگاہ مجلس حسین ایک پیغام نہ ذاکری دعوی ہے نہ کوئی علمی دعوی ہے ازادار ہاں ازادار دا پتر ہاں جناب سیدہ دی وکالت کر دو ہیں سید ساجدین بادشاہ دی وکالت کر دو ہیں جڑے جملے انہاں دے در تو ملن وہ ایک پیغام سمجھ کے توڑے تک میں پہنچانا چاہتا بڑی عظیم درسگاہ مجلس حسین مجلس حسین دل آزاری دا نا نہیں مجلس حسین نفرت دا نا نہیں مجلس حسین ایک مقصد دا نا ہے ایک پیغام دا نا ہے جڑا کربلا تو بعد جناب سید آئے عالیہ سلام اللہ علیہ اور سید ساجدین نے زمانے تک پہنچایا اس پیغام دا نا مجلس حسین توجہ ہے یا نعرہ حیدری دنیا دا ایک قانون ایک دستور ہے ہر دارے دا ایک قانون ہے درس دا اپنا قانون ہے سکول دا اپنا قانون ہے جیڑا بچہ پرائمری حصے وچے وہ مڈل وچ نہیں جا سکتا جیڑا بچہ مڈل وچے وہ ہائی وچ نہیں جا سکتا جیڑا بچہ ہائی وچے وہ کالج نہیں جا سکتا جیڑا کالج دا بچہ ہے وہ یونیورسٹی نہیں جا سکتا دنیا دا ایک قانون ہے ایک عادت بن گئی ہے ایک شیڈول ہے ایک نظم و ضبط ہے اس نظم و ضبط نو کوئی بندہ کراس نہیں کر سکتا اگر پرائمری دا بچہ مڈل والے حصے وچ ٹر جائے اس نو طالب علم بھی کہندے نے کہ تو والی اس قابل نہیں توجہ ہے استاد آج استاد بھی آندا ہاں تو کیوں ایتھے بیٹھے ہیں تو تے پرائمری حصے دا بچہ ہے چل اپنے دائرے چ چلا جا توجہ ہے ایک حد ایک قانون ہے ایک پیغام دینا چاہنا اگر مڈل دا بچہ آئی والے دائرے چ ٹر جائے ٹیچراں نے نہیں تو مڈل دا سٹوڈنٹ ہے تو مڈل ایریے چ جا اسی طرح آئی والا کالج نہیں جا سکتا جے ٹور بھی جائے تو سمجھ کچھ نہیں آؤں توجہ ہے جی ہر دارے دا ہر مدرسے دا
ہر کالج دا، ہر یونیورسٹی دا، ہر سکول دا، ہر کلاس دا ایک نظم و ضبط، ایک شیڈول ہے، مگر مجلس حسین کائنات دی ایک ایسی درس ہے، ایک عظیم درسگاہ ہے، ایک عظیم یونیورسٹی ہے، ایک عظیم کالج ہے کہ جدے وچ آمن دے واسطے بندے نو مذہباں دی ضرورت نہیں، انسانیت دی ضرورت ہے۔ ہائے ہائے ہائے، بس میری حاضری ہوگی، میں مطمئن، توجہ ہے۔ مجلس حسین ایک ایسی عظیم درسگاہ ہے کہ جتھے آمن واسطے لا الہ الا اللہ دی ضرورت نہیں، محمد رسول اللہ دی ضرورت نہیں، علی ولی اللہ دی ضرورت نہیں، ایتھے آمن واسطے انسان دا شعور بیدار ہونا چاہیے اور دا تعلق انسانیت نال ہونا چاہیے۔ توجہ ہے۔ چلو میں جملے تبدیل کر دینا، اگر انسان بھی انسان نہیں، انسانیت دا انہوں پتہ کوئی نہیں، توجہ ہے۔ ممبر گواہ میرا ممبر تے ہاتھ ہے، ممبر دی قسمیں ایتھے جانور بھی آ جاتے ہوئی انسان بڑھ جاتا ہے۔ آئے ہائے ہائے، توجہ ہے۔ جذبات نہیں، دلیل ہے۔ کربلا دے وچ نظر مار لو کہ 9 لاکھ انسان آیا، توجہ ہے، 9 لاکھ انسان آیا تے کربلا دے وچ مرتجز نے سرکار حسین بادشاہ دے نال وفا کر کے ثابت کر دیتا کہ زمانے آلیو میں زمانے دے انساناں نو مرتجز کہہ رہا کہ میں زمانے دے انساناں نو ایک درس دے رہا کہ ویکھ لو میں حسین دے در تے آ کے جانور ہو کے انسان بن گیا، اے انسان ہو کے جانور بن گیا۔ توجہ ہے کہ جیڑا بندہ بھی آل رسول دی عزت اور توقیر نہ کرے، سید دا احترام نہ کرے، وہ انسان دے گھر بھی پیدا ہوئے تے جانور ہے۔ توجہ ہے۔ ایک کائنات بنائی ہے نہ پنجاں دے صدقے گئی، خالق فرما رہا ہے میرا حبیب میں جو کچھ بنایا میں تیرے صدقے بنایا، اور حدیث قصہ پڑھ لو، خالق فرما رہا ہے جبریل جو کچھ بنایا ہے نہ پنجاں دے صدقے بنایا ہے، ہواواں چلائیاں نے تے نہ پنجاں دے صدقے، سورج نو میں تپش دیتی ہے انہاں پنجاں دے صدقے، چاند نو میں چمک دیتی ہے نہ پنجاں دے صدقے، دریاواں نو روانی دیتی ہے نہ پنجاں دے صدقے، سمندر نو تغیانی دیتی ہے میں نہ پنجاں دے صدقے، درختاں نو سبزہ دیتا ہے میں نہ پنجاں دے صدقے، ستاریاں نو روشنی دیتی ہے میں نہ پنجاں دے صدقے، زمانے دے جتنے بھی زمین تے پل رہے نے انسان، چاہے کو ساڈا ادب کرنا ہے چاہے کو ساڈا بے ادب لنگر بھی دے رہا میں نہ پنجاں دے صدقے۔ ہائے ہائے ہائے، توجہ ہے جی۔ جو کچھ بنایا میرا حبیب میں تیرے صدقے بنایا، اور تیری آل پاک دے صدقے بنایا، میں کائنات نہ دے صدقے سب کچھ دے رہا۔ سید الساجدین زین العابدین بادشاہ، سید الساجدین سجدہ کرنا لیا دی زین العابدین عبادت کرنا لیا دی زینت، عابدان دے سردار، ساجدان دے سردار۔ اینا دو لفظاں تے جناب بندہ پڑھدا روے نا تے میں ایک عقیر جیا مداخانہ دن گزر جے دا اینا دو لفظاں دی فضیلت ختم نہیں ہو۔ توجہ ہے۔ میرے چوتھے بادشاہ فرما رہے نے کہ انسان 3000 سال عبادت کعبے چ کرے۔ توجہ ہے جی، 3000 سال عبادت کعبے چ کرے۔ کتنی عظیم عبادت ہے جڑی کعبے دے وچ ادا ہو رہی ہے، پھر کعبے چ باہر نہیں، کعبے دی 4 دیواری دی سنٹر دے وچ، کعبے دے اندر داخل ہو کے کعبے دے سنٹر دے وچ 3000 سال عبادت کرے۔ سید الساجدین بادشاہ فرما رہے ہیں رکن و مقام دے درمیان عبادت کرے، جڑے کعبے دے کونے نے انہاں دے درمیان عبادت کرے، 3000 سال عبادت کرے۔ میرے چوتھے بادشاہ فرما رہے ہیں اتنی عبادت دے باوجود اتنا لمبا سجدہ کرے کہ سجدے دی حالت دے وچ مٹی ہو جائے۔ بہت مہربانی تسی بول رہے ہو، میں مطمئن کہ اتنی عبادت کرے، 3000 سال عبادت کعبے دے سنٹر دے وچ، کعبے دے کونیاں دے درمیان دے وچ 3000 سال عبادت کرے، اور اتنی عبادت دے باوجود سید الساجدین بادشاہ فرما رہے ہیں اتنا لمبا سجدہ کرے کہ سجدے دی حالت دے وچ مٹی ہو جائے۔ یہ گل پڑھنی میری بھی سوکھی ہے تے سننی تہاڈی بھی سوکھی ہے، اتنا لمبا سجدہ کرنا بڑا ہوتا ہے۔
توجہ ہے اتنا لمبا سجدہ کہ سجدے دی حالت دے وچ مٹی ہو جائے، اس سجدے دی معراج نہ ہو گئی، اس سجدے دی فضیلت نہ بد گئی۔ عبادت ایک سجدہ اتنا لمبا سجدہ کہ سجدے دی حالت دے وچ مٹی ہو جائے، نجات واسطے کافی، جنت واسطے کافی۔ مگر میرے بادشاہ فرما رہے ہیں اتنا لمبا سجدہ کرے کہ سجدے دی حالت دے وچ مٹی ہو جائے۔ گل اتنے بھی نہیں مکی، سید الساجدین بادشاہ فرمیندے ہیں اتنا لمبا رکوع کرے، اتنا لمبا رکوع کرے، کمر سدھی کرے تے کمر سدھی نہ ہوئے۔ آفرین، توجہ ہے جی، اتنا لمبا سجدہ کرے کہ سجدے دی حالت دے وچ مٹی ہو جائے، اور اتنا لمبا رکوع کرے کہ کمر سدھی کرے تے کمر سدھی نہ ہوئے۔ میرے چوتھے بادشاہ فرما رہے ہیں کہ 3000 سال عبادت کعبے دے سنٹر دے وچ کرے، رکن و مقام دے درمیان عبادت کرے، 3000 سال عبادت، اتنا لمبا سجدہ کرے کہ سجدے دی حالت دے وچ مٹی ہو جائے، اتنا لمبا رکوع کرے کہ کمر سدھی کرے تے کمر سدھی نہ ہوئے۔ اس عبادت تے مان نہ کریں، اس سجدے تے مان نہ کریں، اتنے لمبے رکوع تے مان نہ کریں، اتنی لمبی عبادت تے مان نہ کریں۔ میرے چوتھے بادشاہ فرما رہے ہیں اتنی عبادت دے باوجود، اتنے لمبے سجدے دے باوجود، اتنے لمبے رکوع دے باوجود اگر آل محمد دے بغض دے وچ عبادت ہے پھر وہ رحمان دی نہیں شیطان دی عبادت۔ توجہ ہے اتنا لمبا سجدہ بیکار، اتنا لمبا رکوع بیکار، 3000 سال عبادت بیکار، رکن و مقام دے درمیان عبادت بیکار۔ وجہ کی بنی؟ خالق فرما رہا ہے کہ جیڑا انہاں دے بغض دے وچ اتنا لمبا سجدہ کردا ہے، انہاں دے بغض دے وچ اتنا لمبا رکوع کردا ہے، انہاں دے بغض دے وچ کعبے دے وچ وڑ کے عبادت کرے، منو عبادت چنگی نہیں لگدی۔ سید الساجدین بادشاہ فرمیندے ہیں گل آ گئی نیکیاں دی، گل آ گئی عملاں دی، بندے عملاں دے بھی بڑا مان کردے ہیں۔ توجہ ہے جی، ایک پیغام پہنچا رہے ہیں سید الساجدین بادشاہ دی گفتگو تہاڈے تک پہنچا رہے ہیں، اپنے لفظ نہیں۔ توجہ ہے، بندہ بازار وچ بیٹھے ہوئے اذان ہوئے، دکان بند کرے، ٹوپی پا کے تسبیح پھاڑ کے مسجد وچ ٹر جے، سارے بندیاں دے بڑا دیندار ہے۔ انجے گل ہے جی، بازار چ بیٹھے ہوئے ناپ تول دے وچ کمی پیشی نہ کرے، سارے بندیاں دے بڑا ماندار ہے۔ انجے گل ہے نا جی، یعنی کہ اگر بندہ عمل تے بھی مان کرے، اپنی نماز تے بھی مان کرے، میں بڑا عامل ہاں، میں نیکیاں کر رہا ہوں، تو ہن پھر میں گل نیکی دی نہ سناواں۔ سید الساجدین اپنی زبانی نہیں، سید الساجدین بادشاہ دی زبانی۔ توجہ ہے، اگے عبادت دی گل سنائی، سجدے دی گل، رکوع دی گل کہ اپنے سجدیاں تے مان نہ کری، اپنے رکوعاں تے مان نہ کری، اپنی عبادت تے مان نہ کری۔ پھر بادشاہ انہاں بندیاں نوں بھی پیغام دے رہے ہیں جڑے نیکیاں تے مان کر۔ میرے بادشاہ فرما رہے ہیں کہ انسان دیاں نیکیاں درختاں دے پتیاں دے برابر ہو جائے، انسان دیاں نیکیاں درختاں دے پتیاں دے برابر ہو جانے، تے پھر چھوکر کلان دے درخت نہیں، پوری کائنات دے درخت۔ توجہ ہے، پوری کائنات دے درختاں دے پتیاں دے برابر انسان دیاں نیکیاں ہو جان، بارش دے قطریاں دے برابر نیکیاں ہو جان، ریت دے ذریاں دے برابر نیکیاں ہو جان، آسمان دے ستاریاں دے برابر۔ توجہ ہے جی، آسمان دے ستاریاں دے برابر نیکیاں ہو جان، ریت دے ذریاں دے برابر نیکیاں ہو جان، درختاں دے پتیاں دے برابر نیکیاں ہو جان۔ توجہ ہے، میرے چوتھے بادشاہ فرما رہے ہیں اتنی عبادت دے باوجود، اتنے لمبے سجدے دے باوجود، اتنے لمبے رکوع دے باوجود، اور نیکیاں دی تعداد سمندر دے پانی دے برابر۔ بولو یار، توجہ ہے۔ ایتھن میں گال روکے کہ پھر نکا جا پیغام۔ خالق نے قبلہ صاحب آگے، میرا ٹائم تمام ہویا کیونکہ میرا اتنا ٹائم ہے کہ میں پچھلے بندے نوں بلانا۔ بسم اللہ، بواز بلند صلوات پڑھ۔ سیدزادے منبر دے وارث، اجازت ہے میں سبق سنا لوں کہ خالق نے گل کتھے سی کہ سید الساجدین بادشاہ نیکیاں دا پیغام بھیجی، اتنیاں نیکیاں کرے۔ قبلہ صاحب تشریف رحمت سیدزادے نے میرے لفظاں دی تائید کر لی۔ توجہ ہے، اتنیاں نیکیاں کرے کہ سمندر دے پانی دے برابر ہو جائے۔ ہن ایتھے میں گل روکن لیا کہ پیغام تہاڈے تک پہنچن لیا، جڑے بندے چپ کر کے بیٹھے ماشاءاللہ میں مطمئن ہوں ٹھیک سفر کر رہے ہو، مگر ایک پیغام پہنچان لیا۔ خالق نے اس کائنات دے وچ 2 قرآن دا نزول کیتا ہے۔ ہن کئی بندے گل سمجھ گئے نے، کئی حیران ہو گئے نے کہ قرآن تے ایک آیا ہے۔ توجہ ہے، جڑا آسمان تو قرآن آیا ہے وہ کتاب دی شکل دے وچ آیا ہے۔
توجہ وہ تلاوت کریے شریعت دی حضرت انسان تیرے تے واجب ہے تو چپ کر کے اس تلاوت دا احترام کر توجہ ہے ہن ایتھے تلاوت ہوندی ہوے پئی او اوتھے کونے تے میں کھلوتے واں بندے میرے کولے 5-7 ہون تے میں چار لائی ہوئے ٹھیک ہے ایتھے ایک بندہ اٹھے میرا موڈا لا کے نہ جا کے آکھے دا ذاکر صاحب تواڈے نام دے نال لگدا ہے لفظ ذاکر تے تانوں پتہ نہیں ادھر قرآن دی تلاوت ہو رہی ہے توجہ ہے تے قرآن دی تلاوت ہوئے تو شور نہیں پائی دا گناہ ہوندہ ہے توجہ ہے اور جڑا کتاب دی شکل دے وچ قرآن آیا نا شریعت آندی ہو دی تلاوت ہوئے تو چپ کر کے احترام کر مگر میں جس قرآن دی تلاوت کر رہا ہوں دا نا ہے ناطق قرآن اوہ مشکل کشا اوہ ہوئے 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 توجہ ہے جس ویلے او دا ذکر ہوئے بسم اللہ جی بولن والے قرآن دا ذکر ہوئے پھر شریعت آندی ہے ہن تیرے تے چپ رہنا واجب نہیں ہن بولن والے قرآن دی تلاوت ہو رہی ہے ہن تیرے تے بولنا واجب ہے تے جس ویلے ناطق قرآن دی تلاوت دے وچ بندہ بولے دا نا امیر کائنات علی ابن ابی طالب قسیم نار وال جنت مولا قسیم رزق مولا او زبان دے نال وعدہ کر دین حضرت انسان تیری زبان میں علی دے ذکر دے وچ بولیے میں علی ہو کے تیری زبان دے نال وعدہ پیا کرنا جتھے زباناں گونگیاں ہو جان دیاں نا اوتھے تیری زبان دی جگہ تے یا میں علی بولاں دا یا میرے پتر بولن بس جی بادشاہ آگے میں اپنے جڑی گال فضیلت دی شروع کی تھی مکمل کر کے دو بند طالب دعا کہ اتنیاں نیکیاں کرے سمندر دے پانی دے برابر ہو جائے اتنیاں نیکیاں کرے ریت دے ذریعہ دے برابر ہو جائے اتنیاں نیکیاں کرے درختاں دے پتیاں دے برابر ہو جان اتنیاں نیکیاں کرے اسمان دے ستاریاں دے برابر ہو جان اتنیاں نیکیاں کرے بارش دے قطریاں دے برابر ہو جان بڑیاں نیکیاں نہیں جی تے اوتھے صاحب تے نیکیاں دی ہونے جدیاں نیکیاں دا وزن زیادہ ہویا وہ پار ہو جائے پر ہر نیکی جڑی ہے وہ پاس ہوتے نہیں ہے توجہ ہے خالق فرما رہے خالق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا انسان موت تے زندگی بنائی ہے کس واسطے تیری ازمائش واسطے کہ تیرے وچوں سونے عمل کیڑا کر دے کھرے عمل کیڑا کر دے اوتھے کھرے عمل پاس ہونے نے تے کھرا عمل او ہے جس دے وچ آل محمد دی محبت ہے توجہ ہے اتنیاں نیکیاں کرے کہ ریت دے ذریعہ دے برابر ہو جان اور نیکیاں کس واسطے نے جنت دے لالچ واسطے انجے گل نہیں جنت واسطے کر رہے ہیں نا کہ میرے چوتھے بادشاہ کی فرما رہے ہیں اتنیاں نیکیاں کرے ریت دے ذریعہ دے برابر ہو جان اتنیاں نیکیاں کرے سمندر دے پانی دے برابر ہو جان اتنیاں نیکیاں کرے کہ آسمان دے ستاریاں دے برابر ہو جان اتنیاں نیکیاں کرے بارش دے قطریاں دے برابر ہو جان اتنیاں نیکیاں کرے سمندر دے پانی دے برابر ہو جان میرے چوتھے بادشاہ زین العابدین سید الساجدین بادشاہ فرما رہے ہیں اتنیاں نیکیاں دے باوجود اگر آل محمد دے بغض وچ مر گیا جنت کجا جنت دی خوشبو دا حقدار نہیں بہت مہربانی جی میں اگر ٹائم ہوندا میں اپنا پیغام مکمل کردا بس جتنی فضیلت ہے اس گھرانے دی امت نے اتنا اجر نہیں دیتا خالق قرآن دے فرما رہے لل مودت فی القربہ انہاں نال پیار کرو جڑے رنگ دا پیار دا اظہار امت نے کیتا ہے ہر بندہ اس پیار تو واقف ہے جڑا انسانیت نال تعلق رکھتا ادرات دے ویلے زمانے دا کمینہ تے بدماش میرے غیور امام نو پیاندے سجاد تیریاں قیدہ مک گیاں تیری اپنی مرضی وطن تے جاویں تیری اپنی مرضی شام چرویں میں تنو آزاد پہ کرنا جس ویلے آزادی دا نام آئے نا میرے غیور امام دی رات بعد کی رو کے فرمیندے کمینہ میں کو تیریاں قیداں دا پابندہ میں تو اس دی رضا دا پابندہ اے یزید کمینہ اپنے سپاہی نہ دا کرسی گھننا سجاد کمزور ہے کھڑ نہیں سکدا میں کچھ گلاں کرنی ہیں کرسی آ گئی اے بار بار کرسی دا نام چاہتا ہے میرے غیور امام دی رات بد دی سجاد کرسی تے بہو سجاد کرسی تے بہو جس ویلے اس کمین نے زیادہ اصرار کیتا ہے نا اس ویلے میرے غیور امام ڈاڈا رونے نے رو کے فرمیندے نے تے کو شرم نہیں آندی ہائیو ای جاتے
تے میں کو کرسیاں دے دائے کیاں ہوئے تھا کئی گھنٹے پابند تھی کہ میریاں پھپھیاں کھڑیاں ہوئے تھا کئی گھنٹے پابند تھی کہ میریاں پھپھیاں کھڑیاں تے ہاتھ بن کے میں کو ہائیو آہدی ہائی تے سجاد میں بہت تھک پئیاں ہو میں کو گوڑیاں نال بجیں دے رے میریاں زخمی تلیاں تھیاں ایک مہینہ دے سجاد کربلا تو لے کے شام تائیں تیرا بڑا بڑا نقصان ہویا ہے اپنے نقصان دی فریض بنا میں تیرے نقصان دی قیمت پیساں جس ویلے قیمت دا نام آیا عزادارو میرے غیور امام دی رات وادگی میرے غیور امام رو کے فرمین دین او کمینہ ساری شاہی دے میری دادی در مال دی قیمت نہیں بن دی تے بے وارث سمجھ کے لٹی آئی تے سہرا وچ بال ڈرائے نی ہوئے اسی اجڑ گئے تو عید کیتی خیام تمام جلائے نی تے دو خون آلودہ او در کے نگینی تے جڑے نا معصوم ہڈائے نی تے میں قبر کے دے میریاں پھپھیاں دے جڑے نیزیاں نال لہائے نی آلیا شام دے بازار دے وچ رو رو کے آندیاں ریان او شام دیاں وسدیاں منو چادر دیو او میں تواڈے نبی دی دیاں